دنیا والوں کے سونے کا ہے اور اللہ والوں کے جاگنے کا ہے۔ اب جو اس بات پہ اور اس امید پہ، جی بسم اللہ، یقیناً اس امید پہ بیٹھا ہے کہ وہ کون سی گھڑی آئے، کرم نوازی کی حد ہو جائے اور کریم آقا بلا لیں اپنے در پہ۔ جس جس بندے کی توجہ ہے، مہمان آتے رہیں گے جاتے رہیں گے، لیکن آپ کی توجہ حضور کے ذکر کی جانب رہنی چاہیے۔ بالخصوص جب سے میں یہاں حاضر ہوں اس وقت سے جو حکم نامہ جاری ہے اور دیا جا رہا ہے، میں بس ایک شعر اس کلام کا پیش کرتا ہوں اور مائک یقیناً جن کا میں خود بھی فین ہوں، اور آسی صاحب کے لیے دعا کریں کہ اللہ انہیں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ ذکر ایک ایسی ہستی کا کرتے ہیں کہ جس ہستی جیسی ہستی اور نظر نہ آئے۔ آپ توجہ کریں، یقیناً اگر آپ توجہ کریں تو میں اسی ہستی کا ذکر کر رہا ہوں۔ کل کیونکہ 13 رجب تھا اور جشن مولود کعبہ بھی تھا، اب جو علی والا ہے، میں نے ابتدا میں کہا تھا کہ آج جشن دو ہیں، ایک سرکار مدینہ کا اور دوسرا جشن ہے میرے مولا کائنات کا۔ اب علی وہ ہے جس کو نبی نے اپنا بھائی کہا، حضور نے فرمایا نا مدینۃ العلم علی بابوہا، میں علم کا شہر ہوں اور علی اس کا دروازہ ہے۔ بھائی بندہ اس کو تب کسی کو کہتا ہے جب محبت کی انتہا ہو جائے۔ ایک دن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا کائنات سے کہنے لگے کہ بلاسی صاحب انتہائی توجہ، دعا لینے کے لیے یہ بس 2 سے 3 منٹ اور مائک آپ کے حوالے کر رہا ہوں۔ حضرت امام علی مقام حضرت امام حسین اپنے بابا مولا کائنات سے کہنے لگے، بابا اب ساری دنیا کے سوالوں کے جواب دیتے ہو، آج آپ کا بیٹا حسین بھی آپ سے کچھ سوال کرنا چاہتا ہے۔ کہا بیٹا پوچھو۔ کہا پہلا سوال یہ ہے، اگر آپ توجہ کریں تو بات کو اختتام کرنا چاہتا ہوں۔ کہا بابا پہلا سوال یہ ہے کہ کیا میرے نانا جیسا آپ کا نانا ہے؟ جڑا بندہ ایتھے حاضر ہے وہ بولے گا جملے وڈے نے، گالے میرے علی دی تے گالے میرے امام حسین دی۔ ہن باپ تے بیٹے دا مکالمہ ہے، جویں کدی کدی پتر پیو نو سوال کردا ہے۔ حضرت امام حسین کہن لگے تسی دنیا دے سوالاں دے جواب دیندے ہو، اج تہاڈا پتر تانوں سوال کرنا چاہندا ہے۔ سوال نے 4 تے جواب ہاں یا نا چ دینا ہے۔ ملک صاحب جواب کی دینا ہے، ہاں یا نا چ۔ پہلا سوال کر رہے ہیں میرے امام اپنے بابا سے۔ کہا بابا پہلا سوال یہ ہے، کیا میرے نانا جیسا آپ کا نانا ہے؟ مولا کائنات نے جواب ہاں میں نہیں بلکہ نا میں دیا۔ آپ کی خاموشی بتا رہی، آپ بات سن رہے۔ پہلے سوال کا جواب مولا کائنات نے نہیں دیا۔ دوسرے سوال کی بات حضرت امام حسین کہنے لگے، بابا پہلے سوال کا جواب آپ نہیں دے سکے، آخری 3 سوال ہیں، اگر جواب نہ دے سکے تو پھر آج حسین جیت جائے گا، آپ کا بیٹا جیت جائے گا۔ تیرے اور میرے امام حضرت مولا کائنات نے کہا پوچھو بیٹا دوسرا سوال۔ کہا بابا یہ بتاؤ کیا میری نانی جیسی آپ کی نانی ہے؟ نہیں، داد پاک پتن شہر تو مل جاتے، میں سفر کیتا ذرا مل کے بولو سبحان اللہ۔ بالکل تسی اپنی جگہ تو نہیں اٹھنا، خدمت بہت ہو گئی ہے، تہاڈا ذوق لینا بس میں اس جملے تے، اور قبلہ آسی صاحب نو اسی سننا ہے۔ قبلہ پیر رجب علی چشتی صاحب انتہائی توجہ، 2 سوال کیے میرے مولا حسین نے، کیا میرے نانا جیسا آپ کا نانا؟ مولا کائنات نے کہا
نہیں. کہا کیا میری نانی جیسی آپ کی نانی؟ مولا علی کہتے ہیں نہیں. اب تیسرے سوال کی باری آ گئی. حضرت امام حسین کہنے لگے بابا یہ بتاؤ کیا میرے بابا جیسا آپ کا بابا ہے؟ جب یہ سوال آیا مولا علی نے کہا نہیں. جس وقت 3 سوال ہو گئے جواب کوئی نہیں. باری آئی چوتھے سوال کی. اب تیرا اور میرا حسین بولا اب جو ہاتھ نیچے رہ جائے پھر ہستی کو سمجھا نہیں. چوتھا سوال امام حسین کہتے ہیں بابا یہ بتاؤ کیا میری ماں فاطمہ جیسی آپ کی ماں ہے؟ کیا میری ماں فاطمہ جیسی آپ کی ماں ہے؟ جب چوتھا سوال آیا تو پھر مولا کائنات جواب ہاں میں نہیں بلکہ نہ میں دینے پہ مجبور ہو گئے. میں تو یہ کہوں گا چوتھے سوال کا جواب بھی جب نہ دے سکے نہیں دیا. اب مولا علی دیکھ رہے ہیں میں تو سب کے سوالوں کے جواب دیتا ہوں اور آج بیٹا نمبر لے گیا. مسکرانے لگ گئے کہنے لگے بیٹا تو نے 4 کہے میں جواب نہیں دے سکا. اب تمہارا بابا بس ایک سوال کرے. آواز کٹ گئی ہے. اگر تسی نہیں بولو گے تو آسی صاحب نو 20 منٹ لیٹ میں مائک دینا. جڑے جڑے سنن لی بیتاب نے ذرا بولن سبحان اللہ. آخری بات 4 سوال کیے امام حسین نے مولا کائنات سے. کہا بابا میرے نانا جیسا آپ کا نانا؟ کہا نہیں. کہا میری نانی جیسی آپ کی نانی؟ کہا نہیں. کہا میرے بابا جیسا آپ کا بابا؟ کہا نہیں. کہا کیا میری ماں سیدہ کائنات جیسی آپ کی ماں ہے؟ مولا علی نے کہنے لگے نہیں. اب مولا علی کہنے لگے بیٹا میں ایک سوال کرتا ہوں اگر جواب تو دے گیا تو پھر آج حسین جیتا ورنہ علی جیتا. مولا علی نے ایک سوال کیا ہے اب بھی چادر سے ہاتھ نہ نکالو پھر علی والے نہیں. پہلے سوال سنو پھر جواب سنو پھر دونوں ہاتھ اٹھانا اور اگر ہو سکے تو کھڑے ہو کے نعرہ لگانا. پہلے بات سوال سن لے. مولا علی کہنے لگے بیٹا تو نے 4 کہے میں جواب نہیں دے سکا لیکن سوال ایک ہی کرتا ہو یہ بتا کیا کائنات میں میرے بیٹے حسین جیسا کسی کا بیٹا ہے؟ کیا کائنات میں اسٹیج والے کنجوسی کر رہے ہیں؟ سبحان اللہ تو کہو نا. میں نے دوسرا لنگر روکا سبحان اللہ کا لنگر نہیں روکا. ذرا مل کے کہو سبحان اللہ. اب آپ جی وقار نہیں یا تو سارے بولو یا نعرہ لگاؤ یا سارے بولو نعرہ حیداری. دونوں ہاتھ اٹھا کے نعرہ حیداری. نعرہ حیداری مل کے ذرا نعرہ حیداری. علی نال جیدہ رجوع چنگا کوئی نہیں. 4 سوال کیے امام حسین نے. مولا علی نے کہا نہیں بیٹا. مولا علی نے ایک ہی کیا اور مولا حسین جواب نہیں دے سکے. کہا بیٹا کیا کائنات میں میرے حسین جیسا کسی کا پتر ہے؟ مولا حسین نے جواب نہ میں دیا. 4 جملے ہیں کہ علی نال جیدہ رجوع چنگا کوئی نہیں. اصل جس بندے دا لہو چنگا کوئی نہیں. اور جو نام علی سن کے منہ چا بٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں. جنہوں اس گل دا ناز ہے کہ میرا یقیناً میری رگا چ حلالی ماں دا خون گردش کر رہا ہے وہ بندہ دو میں ہاتھ چاہے. میں مائی قبلہ حضرت علامہ حافظ محمد عمران آسی صاحب نے پیش کر رہے ہیں. کوئی لب خاموش نہ رہے. جڑے کھڑے نے بیٹھے نے مل کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیداری حیداری حیداری. ماشاءاللہ اظہر فریدی برادران میرے پاک وطن کا فخر آپ تشریف لا چکے ہیں. صمیم قلب سے آپ کو اپنی جانب سے بانیان کی جانب سے خوش آمدید پیش کرتا ہوں. ملتمس و خطابت کی دنیا کے عظیم شاہ سوار حضرت علامہ حافظ محمد عمران آسی چوراہی صاحب سیالکوٹ سے آپ یقیناً تشریف لا چکے ہیں. اپنے خطاب لاجواب سے ہمارے قلوب و اذہان کو مزین فرماتے ہیں. آپ مل کے درود پاک کا ورد کرتے ہیں. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه
أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نہ پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام ناتخانن شیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع عظیم الشان سالانہ جشن سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم بابا فرید نگری پاک پتن شریف دے قرب جوار دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے بانی اور دولہ مکرمی محترمی پیر طریقت رابر شریعت جناب بابا جی رجب علی چشتی صاحب دامت برکاتہم اللہ علیہ اور آپ دیدی کے تمام معاونین دا کہ جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منو اور آپ احباب نو سنو سبنو حضور دا ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت نبی کریم علیہ السلام دی شب معراج اور شب ہجرت دا صدقہ اور صدقہ ان حیراتاں دا جنہاں حضور نے غار سور تے غار حرا دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے علاقہ بھر دی اور پاکستان دی عظیم الشان شخصیات معزز و محترم شخصیات اسٹیج دی زینت ہیں آپ احباب ان عظیم ہستیاں دی زیارت بھی کر رہے ہو جناب نقیب ملت بھائی عابد حسین صاحب قادری عابد تشریف فرمانے عدر برادران سناخان رسول تشریف فرمانے انشاءاللہ میں تو بعد حاضری پیش کروں گے میں انتہائی مختصر وقت دے اندر اپنی حاضری پیش کراں گا قرآن مجید فرقان حمید کی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب العزت نے اسلام دے اندر دو طرح دے حقوق رکھے ایک حقوق اللہ اور ایک حقوق العباد
اللہ نے حقوق دے اندر اپنے حقوق دے اندر اللہ کریم نے فرائض رکھے، نماز، روزہ، حج، زکات۔ ارشاد فرمایا کہ فرائض ادا کرو، اے اللہ دا حق ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا اللہ دے تھوڑے رزق تے راضی ہو جائے، اللہ دی تھوڑی عبادت تے بھی راضی ہو جاتا ہے۔ اپنے حقوق دے اندر اللہ کریم نے نرمی رکھی، مگر جب حقوق العباد دے بندیاں دے حق دی واری آئی تے سختی رکھ دی۔ سرور کائنات نے ارشاد فرمایا کہ اگر کسی بکری نے دوسری بکری نو سنگ مارے تو قیامت نو اودا بھی بدلہ لے کے دیتا جائے گا۔ اپنے حقوق دی باری آئی تے اللہ نے فرمایا میں اپنے حق معاف کر دے ماں، یہ میری رحمت ہے۔ جب بندیاں دے حقوق دی باری آئی تے فرمایا کہ جب تیری ماں ناراض ہے، جب تک اپنی ماں دے دروازے تے جا کے اپنی ماں تو معافی مانگ کے انہوں راضی نہ کرے، اللہ فرماتا ماں بھی راضی نہیں ہو مانگا۔ اگر باپ ناراض ہے تے باپ دے دروازے تے چلا جا، بھائی ناراض ہے بھائی دے دروازے تے چلا جا، یار ناراض ہے یار دے دروازے تے چلا جا، اُن کو معافی مانگ، وہ راضی ہو جائے، رب راضی ہو جائے گا۔ اصول بن گیا کہ جڑا ناراض ہوئے پہلے انہوں راضی کرو پھر رب راضی ہے۔ عرض کی تھی اللہ ایک دنیا دار نے، دنیا دار ناراض ہوئے دے کو جا کے معافی منگا، راضی ہو جائے تو راضی ہو جانا ہے۔ تے جے کدے تو ناراض ہو جائے تے میں کیڑے دروازے تے آواں؟ بیت اللہ گھر تیرا ہے، جے اتھے جاواں تے ملتا تو اتھے بھی کوئی نہیں۔ جے میں مسجد وچ جاواں تے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجد ساریاں اللہ دیاں نے، جاواں تے ملتا تو اتھے بھی نہیں۔ اے الہ العالمین، میں کیڑے دروازے جا کے تتھوں معافی مانگا جتھے تو راضی ہو جائے۔ اس آیت مبارکہ چ اللہ نے اس دروازے دا ذکر فرمایا۔ یہ اونچا جے سبحان اللہ بولو تے میں پڑھاں قرآن بھائی نہ بھائی، میں پچھلے سال تو انہوں انجدہ نہیں سا چھڑ کے گیا، انہوں پتہ کہ رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہیں جو گھرندہ ہی نہیں۔ کہ میری واری چونکہ آخر تے آندھی ہے ہمیشہ، جدو ادھی نیند پوری ہو جاندی ہے پھر کہندے نے ایسی صاحب نو لے آؤ۔ میں آ گیا بھائی، ہن میں کوشش کرنی ہے تو انہوں جلدی جلدی تصور اور تخیل وچ مدینے لے چلنا۔ جن میرے نال چلنے نو او اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ اسٹیج والے بھائی تہاڈا حق تھوڑا جہا زیادہ بندا ہے، تانوں ویکھ لو نبی کریم نے سارے تو اونچا کر کے بٹھایا ہے، تسی سارے تو اونچا سبحان اللہ بولو بھائی، سارے زور لگا کے تسی بھی بولو سبحان اللہ۔ دوسرا لنگر بھی ہے تے عمرے دا لنگر بھی ہے۔ میں دعا کر رہا اسٹیج والے سارے آمین آکھو، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اونچا سبحان اللہ بولے، سارے عمرے دے ٹکٹ ہو تو ہی نکل آؤ۔ اچھا ہن جڑا اس تو اونچا بولے، قرآن دادیاں ہو گئیاں، حج تے لوگ جاواں دیاں تیاریاں کر رہے، یا اللہ جڑا اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اپنے مرشد سائیں نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے۔ تیرا کی جاندا مولا جڑا اس تو اونچا بولے اج جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ ہن کام ایتھے کی رکھیا جی بھائی؟ پھر اولا بولیو بھائی۔ زندہ باد ماشاءاللہ۔ عرشِ قبلہ منو فرما رہے سن کہ تو پیغام بھیجیا کہ شفاعت رسول میں گفتگو کرنی ہے۔ میرے تو قبل مفتی اعظم پاکستان خطیب ملت اسلامی حضرت مفتی محمد اقبال صاحب دامت فیوزہ آپ خطاب کر کے سوالے نہ میں انشاءاللہ تھوڑا ٹچ سوالے نہ دیواں گا، ورنہ یہ 2.5-3 گھنٹے دا موضوع ہے جڑا کئی بار تسی میں تو سن چکے شفاعت رسول اور میدان محشر دا نقشہ جڑا میں پیش کر دیا، مگر میں انشاءاللہ العزیز کوشش کرنی ہے عمرے دے ٹکٹ نکلنے لوگاں مدینے جانا ہے۔ میرا دل کردا ہے یا او محبوب بڑا لجپا لینا، کس نو اوتھے بلا کے دیندا، کس نو گھر آ کے دے جاندا ہے۔ تے حاضری تے ایویں 2 4 5 7 10 20 لوگاں دی ہونی ہے نا عمرے والی، میرا دل کردا ہے حضوری سارے نو نصیب ہو جائے۔ آؤ چلیے تصور تے تخیل وچ مدینے اس آیت مبارکہ وچ رب تعالی نے اس دروازے دا ذکر کیتا جس دروازے تے رب اپنے گناہگاراں نو معافیاں عطا کر دیندا ہے۔ اللہ کریم نے رجا فرمایا بلو اللہ اذ ظلموا فاستغفروا الله
واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ پروردگار ارشاد فرمایا جو تیری ماں ناراض اپنی ماں دے دروازے آ کے معافی منگ میں معاف کر دیواں گا۔ کہ باپ ناراض باپ دے دروازے آ جا، یار ناراض یار دے دروازے آ جا، بھائی ناراض بھائی دے دروازے آ جا۔ عرض کی دیا اللہ تے دنیا دار نے کدے تو ناراض ہو جا کیڑے دروازے آ کے معافی منگا۔ اللہ نے فرمایا اے میرے گناہ کرنے والے ہو کملی والے اعلان کر دے جڑے اللہ دا گناہ کر لین اپنی جاناں تے ظلم کر لین، اللہ نے فرمایا جے معافی منگنا چاہنا پوے محمد دے آ جا، عرض کی دیا اللہ معاف کر دے گا۔ اللہ نے فرمایا میں پھر بھی معاف نہیں کردا، عرض کی دیا اللہ معاف کیویں کرے گا؟ فرمایا میرے یار دے دروازے آ کے واستغفر اللہ کھلو معافی مانگ، عرض کی دیا اللہ معاف کر دے گا۔ اللہ نے فرمایا پھر بھی معاف نہیں کردا، یا اللہ معافی کیویں دے گا؟ فرمایا واستغفر لهم الرسول، فرمایا کملی والے دے دروازے آ کے اللہ کھلو معافی مانگے، معافی کوئی نہیں، محمد سفارش کر دے میں معاف کر دے۔ تھوڑی آواز بابا فرید دے گنبد نو چوم کے مدینے والے دے گنبد دا بوسا لوے تے اکھ کملی والے میں اکھی ویکھ کے آئیاں تیرے غلام ادھی راتوں رات ڈل گیا جے بھی تیریاں ہی راواں پہ اڑیک دینی۔ جڑا بندہ ہاتھ نہیں چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ۔ جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے او چپ روے، جدی ماں درود دیاں لوریاں تے بالے او بولے سبحان اللہ۔ میرا دل کردہ میں اس آیت دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے آواں، عارف حد سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا تے آبی رجا فرما دینے نا رب عرش معلائیوں تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لپیا نا رب بچ محراب گنگا تیرتھ امول نہ ملے مارے تڑے پہ حساب جدہ مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب۔ پروردگار ارشاد فرمایا الا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر۔ پروردگار نے فرمایا کملی والے آؤ اچھا معافی تینوں دے دیتی ہے، ظالم لوگاں نے ترجمہ کیتا اے نبی اساں تیرے گناہاں دی معافی تینوں دے دیتی ہے۔ لوگوں پاک پتن شریف بابا فریدی نگری دے رہنے وال کہ نبی ماد اللہ گناہگار ہو جائیں امت نو کون بخشواوے گا؟ نبی تے ہوندا ہی معصوم عن الخطا، نبی گناہ کردے ہی نہیں۔ عرض کیتی یا اللہ جے نبی نے گناہ ہی نہیں کیتا نبی نو معافیاں کادیاں پیا دینا ہے؟ اللہ فرمایا لیغفر لک اللہ، علماء نے فرمایا اللہ کا دی اندر لا ملکیت دیئے، اللہ نے فرمایا میں نبی نو معافی دیتی ہی نہیں، نبی نو معافی دے دیتی ہے، دے دیتی ہے۔ یا اللہ جے نبی نے گناہ کیتا ہی نہیں نبی نو معافی کا دی دے دیتی ہے۔ اللہ فرمایا دنیا والیو معافی میں نبی نو دے دیتی ہے کہ رب نے جگ چیلان کر دیتا جدے کلو گناہ ہو جائے
معافی لینی ہوے اوے محمد ٹر جائے معافی یار نے دے دتی ہن جنے معافی لینی لیغفر لک اللہ دے اندر لام ملکیت دی یار میں گھر جاواں تے گھر والے نو آکھا کہ فلاں برتن کتھے وے تے گھر والے آکھیا حافظ جی او ہم سایاں نو دیتا ہے تے میں کیا منگوا لو تے گھر والے آکھیا حافظ جی او دے دیتا ہے تھوڑا جے ہور ہولا بولو تو آنو کدھر نظر نہ لگ جائے ہور ہولا بولو بار آواز تے جانی نہیں نہ چاہیے ہاتھ بھی نہ چکیا جے مت کدھر کوئی شہید ہو جائے میں پیر صاحب کے بلا میں راتی فیصلہ باس ہاں تو میں آکھیا بھائی جن نے مدینے جانا ہو ہاتھ کھڑے کر لو سارا اتنا بڑا اس تو بھی زیادہ بڑا اجتماع سی سارے ہاتھ کھڑے کر لے وہ ایک نے ہاتھ نہ کھڑا کیتا میں انہوں پوچھے بھائی تو ہاتھ نہیں کھڑا کیتا وہ کہنے لگا امی نے آکھیا سی کہ پتر ملا شریف تو سیدھا گھر ہی آویں میں نے پتہ کئی بیلی اس وجہ تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے اچھا میں دعا کرنا پیر صاحب سارے آمین فرماؤ دعا قبول ہو جائے یا اللہ جڑا ہاتھ چکے اچھا جا سبحان اللہ بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے آوے جڑے میں بار بار کہنا نا خطبہ اے نقبہ اے ثنا خان اسی سارے کہنے ہاتھ کھڑے کر لو ادھے چ یقین کرو ساری کوئی غرض تے غایت نہیں میں سورہ یاسین اچ پڑھے کہ اللہ کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرمایا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے قیامت نو جدو اللہ تو ہاڈے ہاتھ نو پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا رہیا پر جدو کملی والے دا نام آوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا رہیا ہن تے ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے بولو سبحان اللہ اللہ نے فرمایا جنہیں گناہ کر لیا نے وہ آج در مصطفیٰ تے جنہیں معافی لینی ہے آج در مصطفیٰ تے جنہیں معافی لینی ہے اج لوگ کہتے ہیں تسی مدینہ طیبہ کی لینے جا دے ہو جناب پیر رجب علی چشتی صاحب نے میریاں بھی مدینہ طیبہ ملاقاتہ رہی ہیں تے ہر ملاقات میں نے ایک فرمانا جشن سرکار مدینہ یاد رکھیا جے جشن سرکار مدینہ یاد رکھیا جے انہاں نو بھی پتا جنہاں حاضریاں دتیاں سب نو خبر ہے اللہ سارے دے نصیباں چ کرے لوگ کہندے مکہ ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے مسجد نبی چ ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب ہے اسی دنیا دار ایڈے سیانے پیر سائیں کہ اسی ڈبل شاہ نو 50,000 دے کے تے لکھ کرا لینے ہے نا اسی 50,000 ڈبل شاہ نو دینے تے لکھ ہو جاتا ہے اسی لالچیاں کعبے ایک نماز پڑھیے تے 50 لکھ دا ثواب ہے تے مسجد نبی چ پڑھیے تے 50,000 دا ثواب ہے یا اللہ سی تے 50,000 نو لکھ کران والیاں تے تو سانو 50,000 وال بلا رہے ہیں لکھ وال بلانا تسی سبحان اللہ گھر جا کے بولو گے میں پھر بھی تسلی رہے گی بولے تے ہے ہو نا یا اللہ 50,000 وال بلا رہے ہیں سانو مکہ کعبے وال بلانا ہے تے لکھ دا ثواب ہے بے شک لکھ دا ثواب ہے 50,000 وال کیوں 1500 سال بعد تیری سمجھ چ گل آ گئی ہجرت دی رات ابو بکر دی سمجھ چ کیوں نہیں آئی انہیں لکھ دا ثواب چھڑیا بیت اللہ چھڑیا تے یار پیچھے ہجرت کر کے مدینے آ گئے آکھیا تانوں لکھ دے ثواب دی لوڑ نہیں آکھیا لکھ کی کرنا جے یار دا مکھ ہی نظر ہی نہ آوے سانو 50,000 قبول ہے صبح تے شام یار دا مکھ تے ویکھیا کران گے نا عرض کیتی یا اللہ تو لکھ وال نہیں بلا رہا 50,000 وال عرض کیتی یا اللہ مدینے وال بلا رہے سانو مکے کعبے وال بلاؤ اللہ نے فرماتے میں گلے ادھی سمجھ آ رہے نے کعبے ایک نماز پڑھے لکھ دا ثواب لکھیا جانا ہے پر کعبے ایک گناہ کریں لکھ لکھیا جانا ہے پتہ چلیا کعبے گناہ بھی لکھ دا ثواب بھی لکھ دا مدینے آواز آوے گی مدینے آ جاؤ کعبے ایک گناہ کریں لکھ لکھیا جانا ہے مدینے لکھا لے کے آ جاؤ اسی سارے ہی معاف کرا لو مدینے لکھا گناہ لے کے آ جاؤ محمد عمران آسی صاحب خزانے
سبحان اللہ اتھے ایک گناہ کرے لکھ لکھیا جانا ہے اتھے لکھاں گناہ لے کے آجا سی آپ ہی سارے معاف کرا لو آگے ساڑھے اسلاف نے ایویں نہیں مدینے نال پیار کیتا حضرت پیر سید جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ یہ او بابا ہے کہ جنہی زندگی دا اکثر حصہ مدینہ طیبہ گزرے ہے چورا شریف دے عظیم خلفاء بچو آج بھی مدینہ طیبہ جاؤ تے آج بھی وہ لنگر خانے مدینہ چ موجود نے جڑے حضرت پیر جماعت علی شاہ صاحب نے بنوائے نے جماعت منزل دے نام تو جدو عربی اجے بڑے غریب سن جدو تیل دے کنویں نہیں سن نکلے بابا جی ادوں بڑے امیر سن تے اتھوں پر صغیر جو دولت کٹھی کر کے جا کے مدینہ دے لوگاں چ تقسیم کر دے سن تے عربیاں نے اس ویلے آپ نو لقب دیتا ابو العرب ابو العرب ہے عجمی تے عربیاں نو انج پالدا جویں باپ اپنے پتراں نو پالدا ہے لوگ آکھیا ابو العرب او پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ دن میں حضور دے روزہ انور دے قریب تو گزریا تے ایک 10 سال دا چھوٹا جا بچہ عربی پہناوا تے لباس پہنے ہیں تے حضور دے گنبد خضرا ول ویکھی جاوے تو روئی جاوے تو روئی جاوے تو روئی جاوے پیر جماعت علی شاہ صاحب او پیر جماعت علی ہے جدے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آیا تے آپ نو خبر ملی تے آپ نے مرید نو ڈانٹ کے فرمایا جاؤ کو مدینے دا کتا ڈھونڈ کے لے آؤ مدینے دا کتا آیا تے پیر سید جماعت علی شاہ لکھاں مریداں دا پیر تے سید زادہ مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے کھڑا ہے تے رو کے فرماندے نے یار اتھے ہی معاف کر دے جدھر کدھر شیار نو شکایت نہ لا دے ہوئی انہوں اتھے ہی معاف کر دے وہ جڑا مدینے دے کتے دا دکھ نہ برداشت کرے وہ مدینے دے بچے نو روندہ کی میں برداشت کر سکدا سی تائیوں تے آجی بول کے کہندہ اجڑ چار دی پھرام اے بدوان دے اجڑ چار دی پھرام انہاں بدوان دے میرا گولیاں بچے شمار آ جائے ایسے واسطے کرام ایرت کر لے کملی والے نو کدرے پیار آ جائے حضرت پیر جماعت علی شاہ سے بچے دے قریب آئے فرمایا بچیا رونا کیوں ہے اے لگا بابا جی اج تیر دیر گزرے میں کھادا کچھ نہیں بابا جی پیٹ جو بھوک دی گرمی نال رو رہے آؤ آپ نے فرمایا بیٹا جاؤ تیری اماں اڈیک دی ہوے گی ابو اڈیک دی ہون گے جا پترا ماں دی گودی چ جا کے کھانا کھا لے جدوں ماپیاں دی گل آئی بچے دی چیخ نکل گئی رو کے کہن لگا بابا میں نبی کو لے میں نہیں آیا میرا ہویا جو کوئی نہ بابا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں بابا جی میں رونا اے یتیموں کے جگ دے یتیماں نو پالن والے اج میں تیرا پرونا بن کے آیا انا ضعیف کا یا رسول اللہ نالے روئی جاندا نالے نبی دے روزے والا ویکھی جاندا تے عرض کردا سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ ہاتھ بلند کر لو کھیاں بند کر لو اج جشن سرکار مدینہ چ بیٹھ کے اپنی جھولی دے اندر اپنی زندگی دے ہو کے ہاڑے ہاواں اپنے دکھ تے پریشانیاں رکھ لو آؤ اج محفل دے بانے اپنے ماہی نو سارے کم سنا لئیے کہ تسی بھی عرض کرو سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے
یا رسول اللہ کملی والیا ساڈے کول صدیق ابو بکر ورگا نہیں ساڈے کول علی عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان والی نہیں ساڈے کول شجاع علی والی نہیں ساڈا عشق بھی بلال ورگا نہیں ساڈی اڑیق بھی اویس والی نہیں پر بچیاں دا سر صدقہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ بچہ رو کے نبی دے گنبد خضرا وال ویکھی جا رہا پیر جماعت علی شاہ بچے نو پکڑ کے جماعت منزل لے گئی لنگر مروا کے بچے دے سامنے رکھے آؤ وہ تین دن دا بھکھا لنگر کھا رہے آؤ پیر جماعت علی شاہ فرمان لگے بچے آؤ تینوں پتہ میں کون کہنے لگا بابا جی مینوں نہیں پتہ کون نالے بچہ لنگر کھائی جا رہے آؤ آپ نے فرمایا میں پاکستان دا بڑا بڑا پیر ہاں لکھا دنیا میری مرید ہے بچیا میں سید زادہ ماں اتھے بھکھا رہنا یا جا پاکستان چلیے اتھے ماں دا پیار بھی دیواں گا ابو دا پیار بھی دیواں گا دنیا تیرے ہاتھ جمعہ کرے گی لکھا دنیا تیری مرید بن جائے گی پتر کھانا بھی سونا دیواں گا بچے نے لقمہ لبا دے قریب لے آکے رکھ دیتا پیر جماعت علی نو لے کہ میرے نبی دی آستانے تے آیا تے کہن لگا بابا پاکستان جمع دا پیار بھی لبے گا فرمایا لبے گا ابو دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہن لگا اتھے محمد دا روزہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی فرمایا پتر آؤ اے اتھے لبدا میں مدینے کی لینے اوناس بچہ دامن چھڑا کے دوڑ گیا تے مڑ کے کہن لگا بابا رکھے اپنا پاکستان کو نیمہ بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا جیو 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 صدا جیو سبحان اللہ سبحان اللہ جگ بغیر تے رہ سکنا پر مدینے والے بغیر نہیں رہ سکنا دعا کریا کرو اللہ مدینے والے دا درد نصیب فرما دے اللہ مدینے دی محبت نصیب کر دے میں پہلی بار جدو اکاڑا آیا نا بابا جی رجب علی چشتی صاحب اس ویلے میرے دوست نے بھائی محمد ارشاد چوراہی صاحب یہ میرے بھائی محمد افضال چوراہی صاحب میرے پیر بھائی بیٹھے ملک ارشد صاحب بیٹھے دیگر تمام معززین علاقہ تشریف فرما میں پہلی بار آیا نا تے میں دیکھیا تے انہاں دی گلی دے موڑ دے اوتے ایک بورڈ لگیا اوپر لکھیا کہ حکیم صاحب کی دکان اس گلی میں ہے نال تیر دا نشان ایرو دا نشان میں پوچھیا اے حاجی صاحب بورڈ کیوں لگے کہنے لگے کہ اسی صاحب ساڑی اس گلی چ بڑا کیوں مشہور حکیم ہے لوگ دور دراز تو کل دوائی لینا تے نے پوچھنا پہلا حکیم صاحب دی دکان کتھے وے تے حکیم صاحب نے گلی دے نکر تے بورڈ لگا دیتا ہے کہ حکیم صاحب دی دکان اس گلی چ نال تیر دا نشان رکھے تاکہ آن والے نو پوچھنا نہ پوے کہ حکیم صاحب دی دکان کتھے وے او تیر دا نشان دس دے حکیم دی دکان ادھر ہے حکیم دی دکان ادھر ہے میں جدوں کعبے دا طواف کر کے کعبے دی چھت ول ویکھیا جڑا کعبے دا پرنالا مزاب رحمت ہے او دا رخ مدینے والے جویں تیر دا نشان دسدا ہے حکیم دی دکان اس گلی سے کعبہ بھی اشارہ کر کے کہہ رہا حاجیو اج ایتھے ہوندا جے قبول مدینے ہوندا اج ایتھے ہوندا جے تے قبول مدینے ہوندا جے جنہ قبول کرانا ہے آؤ مدینے والے دی بارگاہ چٹور چلو لے چلنا پیرے باہو دے دربارو تو ویسے میں ایڈی سبحان اللہ پاکستان چ پہلی بار ایڈی ہولی سنے جڑا بندہ ہاتھ چکن جو گا ہے وہ تو چکے بولے سبحان اللہ اتنا بڑا اجتماع تے ایڈا روند پہ مار دیو
میں رحیم یار خان گیا تے میں کہ روند نہ مارو، ایک دوسرے نے پوچھن لگے پھر روند کی ہوندا تے تہانوں تے پتہ تسی ماردے رہندے ہو بھائی، لہذا روند نہ مارو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ جڑا جڑا حضور دے مدینہ طیبہ دی تڑپ لے کے بیٹھا ہو بولو سبحان اللہ۔ گرامی قدر پیر باہو نے قلم ہی توڑ کے رکھ دیتا۔ آبی رجا فرماتے نے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا پارا اونال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تے جیدہ عید پسارا میں قربان کنا تھی باہو جنہ ملیا نبی سہارا۔ میں ہمیشہ کہنا اسی تے بازار وچوں کو فروٹ لے لئیے نا 5 درجن کیلا لے لئیے تے دکاندار 5 درجن کیلے چ ایک گلیا کیلا پا دے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے کہ میں پیسے پورے دیتے نے میں سودا کھرا لینا ہے، تو تے میں 5 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہیں کر دے۔ اس مدینے والے دی غلامی تے ناز نہ کراں جنہیں سارے گلے سڑے چولی پا لینے تے آکھیا گندے مندے مینوں دے دے، میں کرم دی نگاہ کر کے انہاں نو انجدا بنا دے مانگا، نبی بھی انہاں چ کھلوندیاں دعاواں کریا کرنگے، نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو۔ میں نو کہہ رہے سن کہ شفاعت مصطفیٰ دی گل کرے آجے یار یہ عنوان 2.5-3 گھنٹے میں بیان کرنا، پر لو میں ایکو جملے جو سارا محشر دا میدان، سارے محشر دا میدان، سارے محشر دا میدان ایکو جملے چی عرض کر دے ماں، ایکو جملے چی عرض کر دے ماں۔ نوجوانوں کوئی شک نہیں 50,000 سال دا دینے ہوئے گا، ادھے بھی کوئی شک نہیں سارے نبی بھی کٹھے ہونگے، سارے نبیاں کٹھے ہو جانے، کون ہے دیوالی دی بارگاہ چ آ جانا، اپنی امت کا بھی لے کے آ جانا، تے میرے نبی نے سجدے چ سر رکھ کے عرض کری یا اللہ میری امت، یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ لوگ کہندے 50,000 سال دا دن ہوے گا، پر رب کعبہ دی قسم ہے رب دا 50,000 سال دا دن مک جانا جے، محمد دی رحمت مکنی کوئی، رب دا 50,000 سال دا دن مک جانا، میرے نبی دی رحمت ختم نہیں ہوئے گی۔ سبحان اللہ۔ اگر اس پینڈے پہ گیا تو پھر ساری تقریر ایسے تے ہو جائے گی۔ اما عائشہ صدیقہ دی بارگاہ چ ایک دن مدینے دیاں بیبیاں آ گئیں تے حضور دے حجرے چ بیٹھ کے عرض کرن لگیاں، یا رسول اللہ سارا دین مرداں واسطے ہی آیا ہے؟ حضور فرما کیوں؟ تے بیبیاں کہہ لگی یا رسول اللہ جہاد کرن تے مرد حج تے تواڈے نال جاواں تے مرد جمعہ پڑھن تے مرد نماز پیچھے پڑھن تے مرد ہر ویلے تواڈی زیارت کرن تے مرد تقریر سنن تواڈی تے مرد خطاب سنن تے مرد، تے ساڈا بیبیاں دا دین کدھر گیا؟ اسی بس آٹا گند کے روٹیاں پکانیاں تے بچے ہی پالنے۔ میرے آقا نے فرمایا کہ بیبیوں تسی انج کریا کرو، ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو، میں محمد تہانوں بھی دین سکھایا کراں گا۔ عورتاں نے دن مقرر کر لیا، حضرت عائشہ صدیقہ دے حجرے چ آ جانا، میرے نبی نے عورتوں تبلیغ کرنی، دین سکھانا۔ ایک دن حضور نے خطاب ذیشان فرمایا، امام الانبیاء تے خطیب الانبیاء نے، میرے آقا نے فرمایا سنو بیبیو، جس عورت 3 بچے نابالغ فوت ہو جان، انہاں بچیاں دی شفاعت نال اللہ قیامت نو ماپیاں دے گناہ معاف کر دے گا۔ اتنا بڑا اجتماع پڑھے لکھے احباب تشریف فرماؤ، منو ایمانداری نہ دسو دنیا دار دا پتر شفاعت کر سکتا ہے تے آمینہ دا پتر نہیں کر سکتا؟
حضور نے فرمایا بچیاں دی، اور نبی کریم نے فرمایا جڑا کچا بچہ اپنی ماں دے پیٹ وچ فوت ہو جائے، کچا بچہ فرمایا اپنی ماں دے شکم وچ فوت ہو جائے، وہ اپنے ناڑو نال بن کے قیامت نو ماپیاں نو کھچ کے جنت چلا جائے گا۔ جد حضور نے نہ فرمانا تے ایک عورت اٹھ کے کھلو گئی تے کہنے لگی کملی والیا جنت چ اونا جانا جنہیں نابالغ 3 بچے فوت ہو جان کے 2 والے بھی جاون گے۔ میرے نبی دی رحمت للعالمین جوش چاگے تے حضور نے فرمایا جاؤ جدے 2 بچے نابالغ فوت ہون وہ بھی جنت چ جاوے گا۔ ایک عورت اٹھ کے کھڑی ہوگی تے کہنے لگی کملی والیا اے جدا ایک ٹر جائے، سبحان اللہ نا، ایک باری گھر جا کے ضرور بولے آجے، نہیں تے مشورہ کر لو اس گل تے سبحان اللہ بن دی ہے کہ نہیں بھائی۔ عورت کہنے لگی کملی والیا جدا ایک بچہ فوت ہوئے، حضور دی رحمت نو جوش آیا، فرمایا جاؤ جدا ایک بچہ نابالغ فوت ہوئے گا نا، اس بچے دی شفاعت نہ او دے ماپے بھی جنت چ جاون گے۔ عورتیں چلی گیا، تھوڑی دیر دے بعد میرے نبی حجرے دے اندر آئے، اما عائشہ اپنے حجرے دی نکر چ بیٹھ کے پیاں روندیاں نے، ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں، میرے آقا نے قریب آگے فرمایا عائشہ رونی کیوں ہے؟ عرض کی تھی کملی والیا کدے 3 ٹر جان جنتی ہے، کدے 2 ٹر جان جنتی ہے، جدا 1 ٹر جائے جنتی ہے۔ عرض کر دیا سونے جدا ہو گئی کوئی نہ، میرے نبی دیا کچی اتھرو آ گئی، فرمایا عائشہ رونا جدا کوئی نہ ہوئے جب میں جو بن کے آ گیا۔ اچھا بولو، اچھا بولو۔ زندہ باد، توجہ ہے سارے ہوں دی، چلیے ہولے ہولے مدینے وال یارہ جیڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے، میری تیری آواز مدینے لے جاوے، حاضری لگ جائے ساڑی مدینہ طیبہ وچ۔ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار چشتیاں دا امام، جو کہ چشتی بیٹھے نے بھائی توڑا خاندان چشتی سارے اندر بیٹھا، میں ویچ نقش بندی بے ذوقہ جا بندہ پھنس گیا، اسی سارے ماشاءاللہ چشتی ذوق والے ماشاءاللہ۔ میرا دل کردہ میں تو انہوں تھوڑا جا چشتی رنگ عرض کر دے، حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار۔ بابا جی آپ دی بارگاہ 2 مرید آئے تھے، کہنے لگے بابا جی حج کرن چلے ہیں تو دعا کرے آجے، عشق دا مزاج بڑا نازک ہوندہ، کوئی اپنے محبوب دی گل کرے نا دل کردہ میں اپنے محبوب دی گل چھیڑ دے وہاں۔ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹن دے تاجدار نے فرمایا حج کرن چلے ہو تے مدینے نہیں جانا، عاشق تے گل ہی مدینے نہیں جانا۔ مرید کہنے لگے بابا جی حج کرن چلے ہاں، ویلا ملیا تے اوندیاں مدینیوں ہو کے آواں گے۔ فرمایا وہ چلے ہو انج نہیں آکھی دا کہ حج کرن چلے ہاں تے ویلا ملیا تے مدینیوں ہو کے آواں گے، انج کہی دا مدینے چلے ہاں ویلا ملیا تے حج بھی کر آواں گے، کیونکہ اصل الاصول بندگی اس پاک در کی ہے۔ نوجوانوں مرید حج کرن گئے نا تے مکہ المکرمہ دے قریب پہنچے تے راہ وچ ڈاکواں لٹ لیا، انہاں سامان بھی کھولیا، ماریا بھی۔ اللہ نہ کرے تو آڈا کدے واہ انہاں ڈاکواں نال پاوے، اسی تے ہر ویلے دے مسافر ہاں، اے ساڈا تجربہ ہو گیا کہ جدوں ڈاکو کھول لیندے نا مال تے اے بندے نوں اس راہ ول نہیں جان دیندے جدھر بندہ جاندا ہوندا، ہور راہ ول ٹور دیندے ادھر جاؤ کدھر جاسوسی نہ ہو جائے۔ وہ ڈاکواں نے مال لٹ لیا تے مار کے نہ تے کہنے لگے ادھر نہیں جانا ادھر جانا، او راہ مدینے ول جاندا سی۔ اے مدینہ طیبہ پہنچ گئے، لمبا سفر کر کے مڑ مکے آئے، حج کیتا، پھر مدینہ طیبہ حاضری تے مڑ واپس آئے نا تے بابا جی نے پوچھے ہاں بھائی بیلیو حج کیسا رہا؟ عرض کی تھی حج تے بڑا لطف آیا، پر حضور راج ڈاکواں لٹ لیا تے بڑا ہی ماریا، سامان بھی کھولیا، پیسے بھی کھولے تے حضور سفر بھی بڑا دراڈا کروایا کہ اسی مکے وال جا رہے سا، مدینے دے راہ تے پا دیتا تے لمبا سفر کرایا تے حضرت خواجہ غلام فرید فرمان لگے چپ ہوئے، جڑے یار دے شہر دے ڈاکو ہونا انہاں دیاں بھی شکایتاں نہیں لائی دیاں۔ مرید چپ کر کے اگلے سال بابا جی آپ حج کرن گئے نا تے قدرت
کی معاملہ آپ نو بھی انہاں ہی ڈاکواں لٹ لیا ماریا سامان کھولیا پیسے کھولے تے آپ نو بھی نا مدینے دے راول پا دیتا آپ بھی جد لٹے لٹائے تے حج کر کے واپس آئے تے مریداں نو خبر ہوگی کہ بابا جی نو بھی مار پئی ہے انہاں دا خیال تے بابا جی سانو دسن گے تے آکھاں گے بابا جی تساں تے فرمایا سی کہ یار دے شہر دے ڈاکواں دیاں شکایتاں نہیں کری دیاں تے آپ کیوں کر دیو 3 مہینے گزر گئے بابا جی بولنے ہی نہیں ایک دن مرید صلاح کر کے کٹھے ہو کے آئے تے کہنے لگے بابا جی اے سنیا تہانوں بھی مار پئی سی آپ نے فرمایا چلے ہو تو انہوں آکھیا سی یار دے شہر دے ڈاکواں دیاں شکایتاں نہیں کری دیاں تے ایویں شکایتاں کری جاندے او ڈاکو تے چنگے ہی بڑے نے مرید کہنے لگے چنگے کیویں بابا جی وہ تے مار دے ہی بڑا نے آپ نے فرمایا نا بھائی نا وہ تے ڈاکو چنگے بڑے نے بابا جی چنگے کیویں تے آپ رجال فرمان لگے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے آپ نے فرمانا ڈاکواں دیاں شکایتاں نہ کرو او جنہ بھی مار دینے رات مدینے دے پا دیندے نے او برا کیویں ہو سکدا ہے جڑا بندے نو مدینے دے رات پا دیندا ہے نوجوانوں ساڈے بزرگاں نے ہمیں مدینے نال پیار نہیں کیتا اوتے جانوراں نال بھی پیار کر دے اوتے ہر اس چیز نال پیار کر دے جدی نسبت مدینے والے نال ہو جائے نوجوانوں آ گجرات دی نگری دا تاجدار حضرت بابا کاواں والی سرکار حضرت بابا جی کاواں والی سرکار ہر ویلے کفی آپ دی آستانے تے اج بھی رہندے نے کسے نے پوچھیا بابا جی لوگ طوطے پالتے نے مور پالتے نے کبوتر تے چڑیاں پالتے نے اے کالے رنگ دا کوا دے نال کدے کسے پیار نہیں کیتا تسی انہاں کاواں نال پیار کیوں کردے ہو اکھاں وچ اتھرو آ گئے رو کے فرمان لگے بیلیا میں سنیا جانوراں وچوں کبے دی عمر سب تو زیادہ ہوندی ہے کوئی کبا 500 سال عمر دا ہوندا ہے کوئی 1000 سال دا ہوندا ہے کوئی 1200 سال دی عمر دا کبا ہوندا ہے فرمایا میں انہاں نال پیار کرنا خورے کسے دی آڑے او کبا بھی میرے بنیرے تے بیٹھ جائے جن نے محمد دی زیارت کیتی اور کسے دنوں کام ہی میرے بنیرے آ جائے جن نے محمد عربی دی زیارت کیتی جڑا بھائی جاگ دینا ہاتھ چاہ کے بولے سبحان اللہ وقت تھوڑا بات نو سمیٹ دے وہاں حضرت مولانا عبدالرحمن ملا جامی رحمت اللہ علیہ سویرے سویرے ٹھنڈی ہوا جڑی چل رہی ہے نا چل دی نا کہ انہوں مخاطب کر کے فرما دے نسیمہ جانب بتہا گزر کن زی احوال محمد را خبر کن فرما دے آج جڑی ٹھنڈی ٹھنڈی صبح ہوا چل دی ہے نا انہوں بعد نسیم کیا جاندے یاروں جو بابا جی رجب علی چشتی صاحب کڈے ہی ماشاءاللہ چنگے اونج بھی چنگے تے اونج بھی چنگے جڑے ہر سال لوگاں دے مدینے جان دا انتظام کر دے ہیں ویسے سبحان اللہ کیا نہیں بن دی سی ایتھے ہن میں کیڑا کلیہ برتاں تے تسی سبحان اللہ بولو گے مینوں پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماتے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ حضرت مولانا عبدالرحمن جامی حوانو کہندے نے نسیمہ جانب بطحا گزر کن زی احوال محمد را خبر کن یہ آدم چشتی دی زبان چاکھاں تے فرما دے نے آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے مولانا جامی دن تے رات مدینہ مدینہ کر دینے ایک دن دروازے چ کھڑے تے دروازے چ قافلہ گزریا فرما کتھے جا رہے قافلے والے آکھیا سی مدینہ تو رسول جا رہے ہیں عشق دی ہوک اٹھی تے اندروں آواز ہی ہر ویلے مدینہ مدینہ کرنا تے آؤ ویکھ مدینے دا قافلہ جا رہا ہے جامی چل مدینے
عقل کہنے لگی کیویں جاویں گا؟ تیرے کول زیادہ راہ کوئی نہیں، پیسہ دھیلا کوئی نہیں، سامان کوئی نہیں، سفر دے واسطے طاقت کوئی نہیں، تے کیویں جاویں گا؟ عشق نے راہبری کی تھی تے اعلی حضرت فاضل بریلوی امام اہل سنت دی زبان وچ عشق نے آکھیا کہ جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا۔ عشق نے آکھیا تیرا دل مدینے، دھڑکن مدینے، عقل مدینے، سوچ مدینے، اس سامان تے سارا ہی پہنچ گیا ہے، تے رہ تے تو ہی گیا ہے نا، چل جامی مدینے۔ مولانا جامی اس قافلے نال مدینہ طیبہ ول ٹر پے، نوجوانوں نالے مدینہ طیبہ ول جا رہے، نالے نبی دیاں نعتاں پڑھدے جا رہے، تیرے روزے آواں مدینے وچ رہن والیا، تیرے روزے آواں مدینے وچ۔ بھائی پڑھو یا نہ پڑھو مرضی تو اڈی، ایڈا بڑا اجتماع تے اینی تھوڑی جی آواز۔ میں ممبر رسول تے بیٹھا تے مینوں ممبر والے دی قسم جے حضور دی پاک محفل وچ بیٹھ کے حضور دی رحمت نگاہ کر کے تے میں کرم دی نگاہ کر کے حضور دے تے میں ایک دعویٰ کرن لگا قسم اٹھا کے، میرا دعویٰ ہے کہ کملی والے کو عشق نال مدینہ منگیے سونا بلا ضرور لیندا جے۔ اچھا جنہیں جنہیں مدینے جانا ہو ہاتھ اٹھا لبے، اس طرح نہیں بھائی، اس طرح نہیں، آج اس طرح دعا دی طرح اس طرح کر کے نا، اس طرح اس طرح میرے تاجدار چورا شریف، میرے بابا جی حضور تاجدار چورا شریف آپ ارشاد فرما دے ہوندے نے کہ سخی دے بوئے تو کوئی خالی جاوے تے سخی دے بوئے نو لاج لگ دی ہے، تائیوں تے سخی بوئے تو کسی نو خالی نہیں جان دے دے۔ اچھا جیڑا سخی دے بوئے منگتا بن کے آئے نا، اکھیاں بند کر لبے تے ہاتھ اس طرح بلند کر کے، دیکھو کدہ ہاتھ نہیں کھڑا، انہوں بھی کہو یار مدینے دی دعا کرنی ہے، میرے واسطے آمین ہی کہہ دے، او ہو رے اللہ کسی دی آمین قبول فرما لے۔ آؤ مل کے سارے اسی بھی پڑھیے، تیرے روزے آواں مدینے وچ رہن والیا، تیرے روزے آواں مدینے وچ رہن والیا، کملی والے بڑے غریب بڑے کمزور تے ماڑے سنیا غریبا تیرے بوئے تے سخیا منگتے بن کے آ گیا، جے ایک باری بلا لے تیرا جاندہ کچھ نہیں، ساڈا کم بن جاندا ہی، اس واسطے عرض کرنے تیرے روزے آواں مدینے وچ رہن والیا، چالو سینے نو لاواں مدینے وچ رہن والیا۔ مولانا جامی مدینہ طیبہ وال جا رہے، قافلے دے سردار نہ پوچھ دینے مدینہ کتنی دور ہے، انہیں آکھیا 3 منزلہ رہ گیا، اج 3 راتاں دا سفر باقی رہ گیا، پہلی رات ہی سارے قافلے والے سو گئے، مولانا جامی پہ روندے نے، ادھی رات ڈھل گئی، ایک شتر سوارے آیا، کہن لگا قافلے والے جامی کون ہے؟ آپ نے خیال ہے مینوں ایتھے جاندا کوئی نہیں، انہیں آکھیا میں نبی دا پیغام لے کے آیا، جا کے دے قدم پھڑ کے فرمان لگے، انہاں راواں تو قربان جاواں جنہاں راواں تو میرے ماہی دا پیغام لے کے آیا ہے۔ وہ کہن لگا جامی نبی کریم فرما رہے ہیں سارے مدینے آ جاؤ، جامی مدینے نہ آیا وے، آپ دی چیخ نکل گئی، رو کے کہن لگے کملی والے آئے، ساری زندگی درس دارے آواں جاواں گا یار نو آکھاں گا، سنے آئے کہ سلام دینے اج غلام آیا ہی، عرض کی دی کملی والے کیڑا گناہ ہو گیا، سنے آئے ہوا بھی مدینوں گزر دیاں نے، روکدا کوئی نہیں، پرندے بھی مدینے چ گزر دینے، روکدا کوئی نہیں، امیر بھی آ رہے غریب بھی آ رہے ہیں، عرض کی تھی کملی والے جامی نے کیڑا گناہ کر لے آئے، ساری رات روندیاں گزر گئی، اگلے دن کا
قافلہ ٹریا مولانا جامی قافلے دے سامان چ چھپ گئے مینوں ویکھ کے کوئی روکے نا آپے جا کے یار منا لواں گا اگلی رات آئی سارے آرام کر دینے مولانا جامی پہ روئی جا رہے ادھی رات ویلے ہوئی شکر سوار آیا کہنے لگا جامی سنیا نہیں جاندا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا وے ساری رات پھر روندیاں گزر گئی اگلی رات آئی اگلا دیہڑ آیا قافلہ ٹریا مولانا جامی قافلے دیاں بکریاں چھپ گئے اپنی کھونیاں زمین لا لیاں اپنے گھٹنے زمین لا لے نیویں ہو کے ٹر گئے کوئی بیٹھ کے روکے نا ابے جا کے یار منا لواں گا جدو تیسری رات آئی سارے آرام کر جامی پہ رو دینے ادھی رات ڈلی ہوئی شکر سوار آیا کہنے لگا جامی سنیا نہیں جاندا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ ہویا وے چیخ مار کے اندے قدم پھڑ لے فرمان لگے جا پوچھ گیا کملی والیا جامی نے کیڑا گناہ کر لیا ہے سارا جگہ اوندا جامی کیوں نہ ہویا وے انہیں پھڑ کے قدمہ تو سینے نال لایا کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دارا تیری وجہ تو تین راتا گزریان کملی والا میں نو خواب زیارت کرائی جا رہا نبی پوچھیا اسی سونے جامی نے کیڑا گناہ کر لیا ہے نبی کریم نے فرمایا گناہ کوئی نہیں او دا اس کے سرود پہ آ گیا ہے کہ جامی میرے روزے پہ آ گیا میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا میرے نبی نے اجدے عاشق بھی رکھے ایک جامی نہیں حضور غوث پاک فرما دینے کہ مصر دے ولی حضرت شیخ احمد رفائی رحمت اللہ علیہ سیدزادے حضور دے ترے اقدس تے آئے تے آکے تے اپنا ہاتھ ہے جب ادا کے کہنے لگے کملی والیا یہ دو طرح نانے نو ملن آیا جے تے اے طرح نانا جی قبر جو ہاتھ نکالے جے میں اپنے نانے دا ہاتھ چومان آیا تے غوث پاک فرماتے نے جدو سیدزادے نے عرض کی تھی تے سرکار دی قبر انور جو نبی کریم دا ہاتھ ید اللہ والا باہر آیا آپ فرماتے نے ایک شیخ احمد رفائی دے صدقے ماں بھی تے ہزارہ لوگاں نے کملی والے دی ہاتھ مبارک دی زیارت کر لئی سی تینوں کیڑے کیڑے مدینے دی عاشق دی گل سناواں سونے نے اپنے مدینے دے انج دے دیوانے بھی رکھے نے جدو مدینے جاون میرا نبی آپ استقبال کردا ہے نوجوانوں وقت دی قلت میں اس واسطے تو انہوں جلدی جلدی مدینہ دیاں فضاواں تک لے کے جاواں صحابہ کے بار نو مدینہ نہ لینا پیار کہ مکہ چھڑیا کعبہ چھڑیا تے مدینہ ڈیرے لائے تے یار پیچھے مدینے آئے ہر ویلے یار دے مکھ دی دید کرنی پر جدو کملی والے دا دنیا تو وصال تے پردہ کیتا نا حضور نے تے ان صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی مدینہ دیاں گلیاں سجیاں ہو گئی بابا فرید نے فرما کہ وہ چھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردیس جاوے حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ مدینہ دی گلیاں چنوں دے پھر دے تے نکے نکے بچے انہوں سینے لگا کے فرما دینے کہ درے میرا ماہی ویکھیا جی حضور دا نا سن کے بچے رون دینے تے حضرت بلال فرما دینے جی کسی نو حضور نظری آئے تے منوں بھی بکھایا جائے حضرت سیدنا صدیق اکبر دی حالت ہوگی کہ سرکار تو بعد مدینے دے گلیاں چبار بازاران چ جا کے کھلو جاندے نے رات ویلے جدو روندے گھر آندے نے تے گھر والے پوچھ دے نے حضور دن کتھے گزاریا جے فرماتے نے مدینے دے باہر جا کے راواں ول ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے کچھ دیر گزری حضور دے وصال تے حضرت بلال دا مدینے بھی دل نہ لگے آ مدینہ طیبہ چھوڑیا تے ملک شام ول ٹر پے مدینہ دی گلیاں چ کوہرام مچ گیا لوگ آ کے حضرت بلال دے صحابہ سامنے کھلو گے آکھیا بلال اساں تینوں مدینہ چھڑ کے نہیں جان دینا حضرت بلال حبشی فرمان لگے میرا یار باجو مدینہ دل نہیں لگدا کوئی میرا راہ نہ روکے آ جائے حضرت صدیق اکبر نو کسے جا کے دسیا تو ہاڈا بلال مدینہ چھڑ کے جا رہا ہے
حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ رستہ روک کے فرما بلال میں تینوں مدینہ چھڑ کے نہیں ہو جاؤ دینا. بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ابو بکر صدیق جی تو سامنے نو خرید کے آزاد کیتا تے جے اپنے لی خریدیا جے تے میں نہیں جانا تے جے یار لی خریدیا جے تے میرا راہ نہ روکے آجے. حضرت صدیق اکبر نے بھی رستہ چھوڑیا تے حضرت بلال حبشی مدینہ چھڑ کے ملک شام لگے جا رہے. نوجوانوں جدو بلال نے مڑ کے مدینے وال ویکھیا تے مدینہ دیاں کھجوراں نظری آئیاں نا. لے چلا خواجہ غلام فرید دے دربار ہوتے میں جان چھڑ دے لگا بندے پھر بھی کدے متھے لگنا ہوں ادھر تھوڑا ہور اونچا بولو سبحان اللہ. بلال حبشی نے جڑے ویلے مڑ کے مدینہ طیبہ ول ویکھے آؤ مدینے دیاں کھجوراں دے درخت نظری آئے. رو کے تو صبر چ عرض کراں آپ کہندے ہون گے اچیاں لمیاں لال کھجوراں تے پت جناں دے ساوے کس دم نال پرید اساڈی ساتھوں او دم نظر نہ آوے سنجد سیون اتے ویڑا کھامن آوے غلام فریدہ اٹھے کی بسنا کتے یار نظر نہ آوے. حضرت بلال نے روندیا مدینہ چھڑے آؤ کے ملک شام روندے نے دن بھی روندے رات بھی روندے نے آوازاں مار دے نے کملی والے تیرا بلال پیا روندا 6 مہینے روندیاں گزر گئے. ادھی رات ویلے بلال دی اکھ لگ گئی میرے آقا خواب دے اندر آئے. بلال نے جب مار لیا عرض کی کملی والے غلاماں نال جڑنی کریدا میں دن بھی رونا رات بھی رونا. کملی والے اپنے بلال کو لے آ جاؤ یا بلال اپنے کول لے جاؤ. میرے آقا نے فرمایا بلال تیرا مدینہ کیوں چھڑیا ہی عرض کی سنیا تسی نظری نہیں آندے مدینہ سنجا لگدا ہے سینے لگا کے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ میرا تینوں ملن جی پیا کردائی. ادھی رات ویلے بلال دی اکھ کھل گئی کہ سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں اے ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر چھڑنا جا. ادھی رات ویلے بلال روندے مدینہ طیبہ والے آ رہے عرض کردے نے کملی والے تیرا بلال پیا آوندا آ کے مدینے دیاں دیواراں چوم دینے نکے نکے بچیاں نوں سینے لگا کے فرما دینے انہاں واراں نوں واری جاواں جتھے میرے یار دیاں ساواں دیاں خوشبواں نے ٹرے ٹرے مسجد نبی دی اندر آئے کدے اس نوں کرج جاندے نے کدے اس نوں کرج جاندے نے عرض کردے نے کملی والے بڑی دوروں بلایا دید کرا دے سونے تیرا بلال آیا مدینے دیاں گلیاں چ کوہرام مچ گیا اج سونے دا بلال مدینے آیا صحابہ مسجد نبی چ کٹھے ہو کے پہ روندے نے اج نبی دا زمانہ بڑا یاد آندا ہے کوئی دیوار نہ لگے کے رو رہا کوئی نبی دا منبر ویکھ کے پہ روئی جاندا حضرت بلال نبی کریم دی قبر نو کلاوا ماریا عرض کردے اٹھ سونے اٹھ سینے لال تیرا بلال آیا کہ تر گئے نے دلدار دلاں دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی
بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا دا رہا ہے فرمایا صحابہ اگے اذان پڑھدا سا اذان والا بے خدا سا کوئی مینوں سنا وکھا جو میں اذان سنا دیواں گا حضرت امام حسن حسین آئے کہن لگے چچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دا رہا ہے بلال نے نبی دے دبلے نو سینے نال لایا تے نبی دے منبر دے سامنے کھلو کے اذان پڑھ رہے بلال دی آواز گونجی مدینے دیاں گلیاں وچ کوہرام مچ گیا نوجوانوں میں کتاباں وچ پڑھیا ہے پردہ دار کواریاں بچیاں روندیاں مدینے دیاں گلیاں وچ آ گئیاں ماما دودھ پلاندے بچیاں نوں سٹ کے دوڑ پیاں نکے نکے بچے روندے نے بچے رو کے کہندے نے اماں بلال آ گیا نبی کدوں آنا ہے بچے بھی روندے ماواں بھی روندیاں نے اے لگیاں والے چپ نہیں کر دے کہ دئیے لکھ دلان سے ٹر گئے یار بچھوڑا پاہ کے اڑ جائیے کیڑے پاسے کیڑے بیلے بلال دے اذان پڑھدے آؤ آپ نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ قبلی والے دے نام تے چیخاں بلاندے ہو گئیاں بلال نے اگ کھول کے ویکھیا نبی دا منبر خالی نظری آیا چیخ مار کے بے ہوش ہو گئی 3 دن دے بعد ہوش آیا اٹھ کے ملک شام ول ٹر پئے مڑ کے نبی دی قبر ول ویکھیا تے عرض کردے نے ہجر کے راجے پانی منگے تے میں کھونے نہ دے گیڑا جی کردا تینوں کول بٹھا کے تے درد پرانے چھیڑا نوجوانوں حضرت بلال حبشی دا جدو آخری ویلا آیا نا تے آپ دی بیوی قریب بیٹھ کے رو رہے تے آپ مسکرا رہے تے بیوی پوچھ دی حضور میں رونی ہاں تسی ہس دے کیوں ہو فرمایا تو میری جدائی تو رو رہی ہے میں ہسنا اج قبر چ میری ماہی نال ملاقات ہو گئی تے میں آنکھاں گا مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے نوجوانوں آؤ حضرت داعیہ قلبی دا بڑھ سکتا حضرت داعیہ قلبی دا آخری واقعہ میں 5 منٹ چرد کر دے میں نے بڑی فرمائش ہے یہ میں عرض کر کے تے اجازت چاہواں توجہ ہے جی ہوں تسی نام بھی بولو میں نے پتا تسی تصور وچ مدینے پہنچ گئے ہو الحمدللہ کملی والد دی نگاہ رحمت مدینہ طیبہ دی گلی چ میرے نبی جا رہے میں عرض کیتا سی گناہ ہو جائے تے نبی دے بوئے آ جاؤ اس سونا جا نوجوان میرے نبی نو ملیا ایڈا سونا لگیا کہ رات نو حضور نے دعا کی تھی حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں اتنا سونا سی کہ اپنے چہرے تے نقاب رکھتا سی کہ کوئی عورت حسن دیکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے اور حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ او دے قبیلے دیاں عورتاں دروازیاں پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیاں سن کے کدو گلی چ گزرے تے ویکھ لئیے اتنا سونا او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہو جے تو چاہنا ہے نا تو بھی رب نو سونا لگے تے آ جڑا ہر اتوار نو نوجوانوں جا کے نائی دے کولو اپنے چہرے تے فیشل کران دیو نا تے پالش کران دیو چہرہ کہ میں سونا ہو جاواں میں نو قسم ممبر والے رسول دی تو اپنے سارے مہینے دی کمائی اپنے چہرے تے لگا تے نو ہو رے کوئی نہ ویکھے اپنے چہرے تے رب دے محمد دا رنگ چڑھا تے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے دنیا دے پرچے ہو رہے نا بچہ دے امتحان ہو رہے نا سکولہ ملک صاحب جیڑا بچہ
پیپر دیندیا نقل ماردا پھڑیا جاوے، ٹیچر بچے دا پیپر کھول لیندا تے اوپر لکھ دیندا کہ بچہ فیل ہو گیا، کیوں کہ نقل ماردا پھڑیا گیا۔ دنیا دے امتحان وچ جیڑا بچہ نقل ماردا پھڑیا جاوے وہ فیل ہو جاندا ہے، تے قبر دے امتحان وچ جیڑا محمد دی نقل ماردا پھڑیا جاوے وہ پاس ہو جاندا ہے۔ یہ تو چاہنا پاس ہو جائے تو نقل سونے دی مار کے جاویں، سونے دی نقل مار کے جاویں۔ مولانا روم فرماتے نے کسی نے مجنوں نو ویکھیا کہ ہرن نو پیا چمدا پیار کرے سینے لگاوے، پوچھیا یہ جانور نو پیار کیوں کرنا ہے؟ کہنے لگا اس ہرن دیاں اکھیاں میری لیلا ورگیاں نے۔ تے مولانا روم نے فرمایا جڑے جانور دیاں اکھیاں لیلا ورگیاں ہونو مجنوں نو سونا لگدا ہے، تے جدیاں اداواں مصطفیٰ ورگیاں ہونو رب نو بڑا سونا لگدا ہے۔ اپنی ادا مصطفیٰ والی رکھیا جائے۔ گرامی قدر حضرات سونا لگا تے رات نو نبی کریم نے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی، عرض کی تھی یا اللہ دحیہ قلبی نو ایمان دی دولت نصیب فرما، انڈا سونا کدھر دوزخ چ نہ سڑ جائے، انہاں میری غلامی عطا کر مینوں جنت دا وارث بنا دے۔ رات نو دعا کی تھی، صبح دحیہ قلبی روندا میرے نبی دے قدماں چ آ گیا تے عرض کردا میں 700 افراد دے قبیلے دا سردار ہاں، میں اپنے پیڑ دا بہت بڑا چودھری تے نمبردار ہاں، پھلاں دے باغاں دا مالک ہاں، سونیا مینوں پیغام سنا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجیا۔ حضور نے خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ دحیہ قلبی نے عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے تیرے رب نے مینوں معاف ہی نہیں کرنا۔ حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہے گا۔ انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا، پھر رو رہا۔ حضور فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی مازاغ دے نینا والیا عجب ایک گناہ یاد تیرا اللہ سارے گناہ معاف کرے، او گناہ معاف نہیں کرے گا۔ نبی کریم نے فرمایا او بھی سنا۔ عرض کی تھی سونیا میں اپنے قبیلے دا سرداراں تے اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دیتے ہیں۔ اج بھی کئی ظالم ایسے لوگ نے۔ بابا جی رجب علی صاحب آج کسی دی 1 2 3 یا 4 بیٹیاں پیدا ہو جانا تے لوگ افسوس کر دینے، رشتہ دار تے محلہ دار افسوس کر دینے، کہتے ہیں بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہوئی۔ اس ظالمہ بیٹی دے آمد دے افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھیا جدے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکاں دینا اس نے۔ اللہ نے قرآن فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں تے جنوں چاہواں بیٹے دیواں۔ تو تے میں تے نبی بھی رب تو پتر مانگ دے گئے، پر رب نے قرآن چ جدوں دھیاں تے پتراں دا کٹھا ذکر کیتا تے رب نے دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا۔ فرمایا جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں۔ ایڈا رب نو بیٹیاں نال پیار ہے۔ عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں اپنے ہتھاں نال دفن کر بیٹھا۔ سرکار انج روئے کہ میرے نبی دیاں اکھاں چ آنسو جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح تے دانے گردے۔ جبریل امین آ کے عرض کی تھی یا رسول اللہ تو ہڈا رب فرما رہا محبوبہ روو نا تے انہوں فرما دیو کہ سرکار دا رب کہہ رہے کہ جا پچھلیاں دی معافی آ تے آئندہ نہ کری۔ درے مصطفیٰ تے آ گیا پچھلیاں دی معافی آ۔ دہیا پھر رونے میرے نبی نے فرمایا ہون کیوں رونا؟ عرض کی تھی سونیا عجب یہ کو گناہ یاد ہے تیرے اللہ نے او نہیں معاف کرنا۔ میرے نبی فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں دور کسی ملک کی تجارت لی کئی سال لے جا رہا سا، میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی۔ اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد آیا نا، آکے میں دروازہ کھٹکایا، سید العرب والعجم ایک چھوٹی جی بچی آکے دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں والے ہو؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہو دے جے۔ اج بھی بیڑے چ بیٹھ کے کوئی بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے بڑیرا باپ تڑپ کے کہندا خبردار ہوئے میری بیٹی نو کوئی جھڑک نہ مارے، کسے دا کچھ نہیں کھاندی دا پیو اجے جھوٹا ہے۔
ਧੀਆਂ ਦੇ ਮਾਂ ਬਾਪ ਹੁੰਦੇ बहन किसी चीज की जरूरत हो तो जवान वीरां तो नहीं मंगती भाभियां तो डरदे वो बुढ़े बाप तो मंगती है क्योंकि बहनों को पता होता है वीर बहन इनकार कर सकता है बाप अपनी धीआं नूं कदे ना नहीं करता बाप फोन करे ना कि धी अज मैं तेनों तेरे ससुराल मिलन आ रहा ओदे जावन तो पहले पूरे मुहल्ले दी ओदी सहेलियां नूं पता होंदा जे बाबा ने मिलन आउणा धीआं दा मां नहीं बाप होंदे वो बेटी जिन्हें अपने बाप नूं अजे वेखिया ही नहीं उन्हें अपने बाप ते खबरे किन्ने को मान सन दहिया कलबी जदों पूछया ना तू कौन है ते बच्ची बड़े मान नाल कहन लगी मैं अपने बाबा दी बेटी हां मैं इस घर दे मालिक दी बेटी हां अर्ज कीती सोने जदों बेटी ने इन्ना आख्या ते मेरे लबां चों निकल गया जे तू घर दे मालिक दी बेटी है ते घर दा मालिक ते मैं इस घर दा मालिक अर्ज की कमली वाले मैं ना अखिया बच्ची ने मेरी लत्तां नूं जफा मार लिया बच्ची रो के कहन लगी बाबा किते टुर गया मैं तेरिया रावां वेखदी रही वे बाबा मैं तेनू वाजा मारदी रही अर्ज की कमली वाले बच्ची नूं धक्का मारिया अपनी बीवी नूं पुछया कौन है ओदी मां ने कदम फड़ ले कहन लगी दाया मारी ना तेरी बेटी अपनी मां दी जान अर्ज की कमली वाले बच्ची दी सूरत मेरे नाल मिलदी एडी प्यारी बच्ची मेरे खून ने खौला मारिया दिल कीता बेटी नूं सीने न लगा लवा फिर ख्याल आया लोगों ने आखना है साड़ियां दफन करदा रहा है अपनी नूं सीने न लगा के रखे आई अपनी बीवी नूं आखे नूं तैयार कर दफन करया कोई मैनू बेटी दा बाप ना आखे ओदी मां ने हाथ जोड़ ले कहन लगी दाया मरी ना एदी मां मर जाएगी तेरी बेटी अपनी मां दी जाने अर्ज की सोने बच्ची नूं धक्का मारिया अपनी बेटी नूं लैके जंगल वल जा रहा वो बेटी राज मेरा मुंह चुमदी है मैनू प्यार कर दी है नाले कहदी है बाबा किते टुर गया मैं ते तेरिया रावां वेखदी रही मैं तेनू बाजा मारदी रही बाबा आगे मैनू नानके ले जा बाजारी च गुजरी कहन लगी बाबा खिलौने ले दे अर्ज की कमली वाले मैं बच्ची नल बोल दई नहीं कहन लगी बाबा तू इत्थे नहीं से मैं जोड़ा भी नहीं खरीदया बाबा नवे जोड़े ले दे बाबा मैनू खिलौने ले दे अर्ज की कमली वाले बच्ची नल बोल दई नहीं सोने जंगल आया बच्ची नूं धुप्पे बिठा के मैं ओदी कबर ते खोदना वा ओ बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी बाबा छावें आ जा बड़े सालां दा थके आया है आजा घर चलने बाकी कमे आके कल घर लवांगे औलादा वालियों अज भी अधी रात वेले बाप घर आवे पुत्र सो जाते अज भी धियां प्यों दियां रौन वेखदियां ने अज भी बाप घर आवे पुत्र कदे बाप दे सीने नहीं लगदे अज भी धियां प्यों नूं जफ्फे मार लैंदियां ने अज की कमली वाले कबर तैयार होई बच्ची मेरे करीब आई मैं कबर च धक्का मारिया बच्ची दियां चीखां निकल गईयां अर्ज की सोने ने निके निके हाथ जोड़ ले कहन लगी बाबा मरी ना मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी बाबा मरी ना मैं ते तेरिया रावां वेखदी रही बाबा मरी ना जदों लोगां दे बाप अपने पुत्रां नाल प्यार करदे रहे नी मैं तेनू बड़ा याद करदी रही
عرض کی تھی سونیا میں مٹی پاندا رہا کہن لگی بابا ماری نا میں نانکے نہیں جاندی بابا ماری نا میں کھلونے نہیں وگدی بابا ماری نا ایک جوڑے چ زندگی گزار دیواں گی تیری صورت میں کے گزارے کر لواں گی عرض کی تھی کملی والے ترس نہ آیا مٹی پاندا رہا سنیا میری راتاں دی نیند مک گئی میرے دنوں دا چین ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں بابا آندیاں نے عرض کیتی سنیا کئی سال گزر کے ستا نہیں جاگا میرے نبی روئی جا رہے عرض کیتی کملی والے بچی نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا میں یہ بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار کے جانا ہی پر جاندی باہر دس جا میرا قصور کی عرض کی تھی کملی والے ترس نہ آیا انہیں آسمان بل بیٹھے کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں میں سنیا تیرا نبی آنا انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا کہن لگی وے آن والے ذرا جلدی آ جا تھیاں مر چلیاں میاں صاحب فرما دے میں تھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا نو کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں حضرت دائیا قلبی عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے نبی نار سرکار دی ریش مبارک تارے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے مسجد نبی دی دیواراں جو پانی نکل آیا کسی نے آگیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو لانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں دی کان کر دی ٹر گئی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری سن کے فرمایا سنو اے بیٹیاں نال پیار نہ کرنے والے ہو فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث سے پاک چاہیا جنہوں رب تین بیٹیاں دے امام ترمذی نے لکھا حضور نے فرمایا جنہوں رب دو بہناں دے یعنی جدے تے بہنا یا بیٹیاں دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نے جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گئے حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے بہن تے بیٹی جنت دی راہداری تے ٹکٹ بن گئی حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی بھائی افضال چوراہی کہہ رہے نے آخر تے میاں صاحب دا شعر سنا دیو تے میاں صاحب دا او شعر سنا دیو عرب کڑی رحمت اللہ علیہ فرما دے نے کالے کنڈل زلف مہی دے تے جال جلے آئے ہن کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا صدا بہار دیں اس باغے کدے خزانہ آوے اومن فیض ہزارہ تائیں ہر بکھا پھل کھاوے اللہ اس ڈیرے تے بنیرے تے بیڑے نو اما حلیمہ دے ڈیرے دا صدقہ ہمیشہ آباد رکھے آمین و آخر دعویہ ان الحمدللہ رب العالمین